جو سیدزادہ امداد دی گلی چ دہاڑی لگان آیا پر دہاڑی نہ لگی تے او سیدزادہ گلی چ بیٹھ کے روبے کہ میں کی کراں گھر کی میں جاواں روزانہ اپنی بیٹیاں نو کہہ کے اونا کہ اج کھاواں لئی کچھ لے کے آواں گا روز بغداد آندے نے پر دہاڑی نہیں لگدی نوجوانوں اج تیسرا دن تے باپ اپنی بیٹیاں نو کہہ کے آیا سیدزادیاں نو کہ میں کچھ نہ کچھ کھان لئی ضرور لے کے آواں گا پر دہاڑی اج بھی نہ لگی بغداد شام ہوگی ادھر سورج ڈوبدا جاوے تے ادھر سید دا دل ڈوبدا جاوے اچانک ایک قریب تو منادی کردہ گزریا منادی ڈھول بجا کے منادی کردہ گزریا کہ جڑا شاہی پہلوان جنید نال کشتی کرے گا بادشاہ نو منہ مانگیا انعام دے گا سید نو خیال آیا جب بادشاہ دے شاہی پہلوان نال کشتی کراں تے جے ہار بھی جاواں گا تے ہار تے میں جانا ہی ہے بادشاہ مڑ بادشاہ ہوندے نے ہارے نو بھی کچھ تے دے گا میں بادشاہ دے شاہی پہلوان نال کشتی نہ کراں نوجوانوں او سیدزادہ ٹریا ٹریا بادشاہ بغداد دے آیا تے آ کے کہنے لگا بادشاہ تیرے پہلوان نہ کشتی میں کراں گا جنید نہ کشتی میں کراں گا جنید اوے جڑا رستم عرب سارے عرب دے پہلوانوں دے کول ڈر دے نے رستم کہندے نے کہ اے تے ہڈیاں پسلیاں توڑ دیندے کوئی ڈردا او دے نہ کشتی نہیں کردا کئی 100 بندے جنی طاقت او دے اندر اور صرف پہلوان ہی نہیں بادشاہ دا مصاحب تے قریبی بھی ہے بادشاہ تخت تے بیٹھدا ہے تے نال جنید نو بٹھاندا ہے جدی سفارش کرے انہوں وزیر بنوا دیتا ہے او پتلا جا دبلا پتلا جا سیدزادہ بادشاہ دے سامنے کھلو کے کہنے لگا بادشاہ تیرے پہلوان نہ کشتی میں کراں گا تھا آرے درباری ہس پہ بادشاہ کہنے لگا تو سنگل پسلی بندہ ہے اے ہڈیاں توڑ دیندہ ہے اے پسلیاں توڑ دیندہ ہے بہت بڑا پہلوان ہے اے رستم ہے سیدزادہ جلال دیون واسطے کہنے لگا کہ سیانے کہندے نے کہ پتلا وے کے لڑیے نہ تے موٹا وے کے ڈریے نہ کہ میدان دے اندر جسم نہیں لڑ دے دل لڑ دے نے ہمتاں لڑ دیا نے ایک دائتے نا اپنے پہلوان تے مان تے میدان چلے آنا جنید نو غصہ آ گیا اٹھ کے کھڑے ہو گئے تے آکھیا بادشاہ اس کشتی دا ہونی اعلان کر ہونی کشتی ہوئے گی یہ دی آج میں ہڈیاں پسلیاں توڑ دے مانگا انہیں میں نو چیلنج کیتا ہے سارے بغداد اعلان ہو گئے کہ آج شاہی کشتی ہوئے گی لوگ امڑ کے میدان میں آ گئے وہ کھاڑے دے اندر آ گئے کون جڑا جنید نہ کشتی کرے گا نوجوانوں لوگ اکٹھے ہو گئے بادشاہ دا تخت بھی اکھاڑے چلا گیا بادشاہ بھی آ کے بیٹھ گیا جنید بھی لنگوٹا کر کے آگے پر لوگاں دیا نگاہاں انہوں پہ یہ ڈھونڈ دیا نے کھڑا جوڑا جنید نہ کشتی کرے گا پر جب سیدزادہ لنگوٹا کر کے آیا نا تے لوگ ہسن لگ پہ اے سنگل پسلی اے پتلا جا اے دبلا جا اے کمزور جا جڑا لگتا کئی دن دا فاقے چے انہیں کھادا بھی کچھ نہیں اے جنید نہ کشتی کرے گا لوگ ایک دوسرے دے کانے چکین لگے آج کشتی 2 لمحہ چمک جانی ہے ہونے جنید نے دیا ہڈیاں پسلیاں توڑ دینیاں جب کشتی دا بیلا آیا تے بادشاہ تے عوام دے سامنے دونا پہلوانا نے اس طرح کر کے ہاتھ ڈالے نا تے جنید نے سید دے ہاتھ تھوڑے جے دبائے تے سید نے محسوس ہو گیا کہ میں بہت کمزور ہاں یہ بہت طاقتوار ہے نوجوان جب کشتی شروع ہونے لگی سید نے جنید دے کرنا چاہیے کھیا کہنے لگے جنید میں پہلوان نہیں میں سید میں پہلوانی میں نبی دیا لو آج بڑے دن گزرے میری دھیاں نے کھادا کچھ نہیں اے روز کشتیاں جتن والے آؤ جی آج کدے ہار جائیں میں قیامت نو نانے دی شفاعت لے کے دیواں گا ان جنید نو خیال آیا پہلوانا نو تے ہران دا رہا سید نو کی میں ہران دیواں جنید پہلوان تھوڑی جی کشتی کر کے اس پہلوان سید نو چکے سینے تے بٹھا لے آؤ لوگ ایران رہ گئے بادشاہ بھی ایران رہ گیا بادشاہ نے اکھنا ہونا میرے جنید دا پاؤں پھسل گیا ہے ایک کشتی دوبارہ کرائی جائے کشتی دوبارہ کرائی گئی پھر جنید ہار گئے سید سینے تے بیٹھ گیا نوجوانوں جدو تیسری باری کشتی کرائی گئی سید نو پھر جنید نے سینے تے بٹھا لے آؤ بادشاہ نے سید نو انعام دے کے ٹورے آؤ جڑے پہلے جنید بادشاہ دے محل دے اندر گئے بادشاہ نے پوچھے کہ میں ہار گیا ہے جنیدیاں کا جی اتھروے آگئے روکے کہنے لگے بادشاہ میں پہلوانا یزید پہ نہیں جڑا نبی دے پتران دے ظلم کراؤ میں کوئی شمر دے نہیں جڑا سید سینے تے بہ جاؤ نوجوان جنید شام لے کرے آئے آج رات نیند نہیں ہوگی آج میں ہار گیا بغداد چو ذلتیں ہو گئی روندیا آنکھ لگ گئی کملی والے خواب دے اندر آ گئے میرے آقا نے فرمایا جنید تو میرے پتر دی لاج رکھی ہے
میں تیری اونج لاج رکھنی ہے کہ میں تو میرے پتر دی لاج رکھی ہے نوجوانوں ایک نگاہ کی دی جنید نو بلیاں دا امام بنا دیتا غوث پاک سارے پیران دے پیر نے جنید بغدادی غوث پاک دے پیران دے بھی پیر وہ جنید بغدادی ہے غوث پاک تے سارے پیران دے پیر نے نا جنید بغدادی غوث پاک دے پیران دے بھی پیر نے رتبہ کتھوں ملیا ایک نبی دے پتر نال پیار کیتا سید دا ادب کیتا خون رسول دا ادب کیتا الا المودت فی القربا الا المودت فی القربا اگلی گل سناواں انڈیا دا شہر بریلی پردیسی بریلی دی گلی چ گزریا تے محلے دار جھڑیاں لگا رہے کوئی بچے نعرے لگاندے ادھر جا رہے کوئی ادھر بڑا عجیب گلی دے اندر ماحول محلے دے اندر انج جویں عید ہے انہوں نے پوچھا یہ تہاڈے محلے اج کی ہے بھائی یہ لوگ جھڑیاں لگا رہے کوئی چونا کھلا رہا کوئی کچھ کر رہا کوئی ایڈی خوشی انہاں آکھیا ساڈے محلے اج نبی پاک دا میلاد ہے پردیسی نے پوچھا یہ خطاب کدا ہے محلے والے آکھیا امام الائمہ امام اہل سنت کشتہ عشق رسالت فنا فی الرسول عاشق رسول حضرت امام احمد رضا خان فاضل بریلی رحمت اللہ علیہ دا بیان او گزرن والے نو خیال آیا کہ ایتھے حضرت امام اہل سنت آ رہے نے ایڈے بڑے علامہ صاحب آ رہے نے امام وقت دے آ رہے نے تے ہووے نا تے میں راتی تھوڑا دیر رک جاواں تے میں خطاب سن کے جاواں انہاں ڈولی والے دا انتظام کیتا 4 بندے نو آکھیا ڈولی کندے تے اٹھاؤ تے اسی تانوں پیسے پورے دیواں گے علامہ صاحب نو ڈولی چ بٹھا کے لے آنا ہے امام صاحب نو ڈولی چ بٹھا کے لے آنا ہے انہاں دی قدر کریے اعلی حضرت جدو دستار تے امامہ شریف بند کے تے اے عالمان وجاہت دے نال اپنے گھروں نکلے نا انہاں عرض کی حضور اسی تواڈے لئی ڈولی لے کے آئے تو ڈولی چ بٹھا کے کھڑنا ہے اعلی حضرت جدو ڈولی چ بیٹھے نا تے 4 کوہار جڑے سن مزدور جنہاں ڈولیاں چکیاں وہ ڈولی اپنے موڈے تے رکھ کے ٹر رہے تے لوگ نعرے لگا رہے اچانک ڈولی وچوں اعلی حضرت دی آواز آئی جلدی کرو ڈولی زمین تے رکھو جلدی کرو ڈولی زمین تے رکھو وہ جڑے پانس اٹھائے انہاں جلدی جلدی کوہاراں تے مزدوراں نے ڈولی زمین تے رکھی اعلی حضرت ڈولی چوں بڑے پریشان باہر نکلے او جنہاں 4 بندیاں نے ڈولی اپنے کندھے تے چکی اعلی حضرت نے چواں نو بلایا تے بلا کے نا تے ہاتھ جوڑ کے فرمان لگے مینوں سچی دسیو تواڈے چوں سید زادہ کیڑا ہے نہ ایک مزدور بول کے تے کہن لگا حضرت صاحب مزدوراں دی کوئی برادری پوچھ کے مزدوری تے نہیں نہ کرائی تھی اعلی حضرت فاضل بریلوی نے فرمایا نا فرمایا میں جب ڈولی جو بیٹھا مینوں نبی کریم دے خون دی خوشبو آئی فرمایا مینوں نبی کریم دے خون دی خوشبو آئی اعلی حضرت فاضل بریلوی نے فرمایا تانوں محمد دیاں زلفاں دی قسم ہے مینوں سچی دسو تواڈے چ سید زادہ کیڑا ہے جدوں نبی کریم دی خون دی قسم دتی گئی او سید زادہ سامنے آ گیا انہیں ہاتھ جوڑ لے کہنے لگے علامہ صاحب میرا راز کھول دیتا میں سید زادہ آج بڑے دن ہو گئے دیاڑی لگا من واسطے آندا رہا میری دیاڑی نہیں لگ دی رہی اے ڈولی والے ملے انہوں نے آکھیا ڈولی اٹھانی ہے پر ساڈا ایک مزدور نہیں آیا تو آ جاؤ میں انہاں دے نال آ گیا تاکہ میری دیاڑی لگ جائے میرے بچے خود کھا لین نوجوانوں اعلی حضرت دیاں چیخاں نکل گئیاں ہاتھ جوڑ کے اس سیدادے مزدور دے سامنے کھلو گئے فرمایا مینوں معافی دے قیامت نو کملی والے نو کی منہ کھاواں گا کملی والے نے آکھنا ہے منبر دے بہ کے میری آدیاں شانہ سناندا رہا ہے نالے میرے پتراں دے موڈیاں تے بہ کے سفر کردا رہا ہے مینوں معافی دے سارے لوگاں نے آکھیا حضور تسی ڈولی چ بیٹھ جاؤ اسی ڈولی اٹھا لینے آؤ سید نے آکھیا جی میں معاف کیتا اعلی حضرت نے آکھیا ڈولی چ بیٹھ جاؤ اعلی حضرت نے فرمایا سیدادے ادو تے معاف کر دیتا ہے ہونے کملی والے میں نے معاف نہ کرن آکھیا سیدادے میری ایک شرط پوری کر دے انہیں عرض کی دی حکم ہوئے فرمایا ہن تو ڈولی چ بیٹھ جاؤ تیرا عباس تیری ڈولی میں امام احمد رضا اپنے کندھیاں پہ اٹھاواں گا لوگاں نے بھی عرضہ کی دیاں سید زادہ پر مزدور ہے آپ نے فرمایا پر میرے نبی دا خون ہے سید زادہ نے ترلا کر کے فرماتے ہیں آج بیان پھرے ہوئے گا آج جلسہ پھرے ہوئے گا سید زادہ ڈولی چپوے گا احمد رضا ڈولی اٹھاوے گا نوجوان اعلی حضرت نے ڈولی چ بٹھایا کہ نہ مزدور